اس آکھیا، تسیں زمیندار جے؟ تسیں زمیندار کوئی نہیں۔ ایہہ آٹا جیہڑا ایہدے چوں کاں چنج بھر کے لے جاوے تے فیر تے مطلب اوہ کنک وی کوئی نہ ہووے تے نہ مطلب کہ اگوں گنھن والی ہووے تے نہ مطلب کہ پکاؤن والی۔ اچھا، یعنی کہ بابا، اچھا، اودوں کنکاں وی تے دیسی ہوندیاں سن نا؟ دیسی، دیسی۔ جیہڑیاں ہن کنکاں نیں، اودوں لوک ایہہ کھاندے نہیں سن۔ ایہہ تے کنکاں کتھے نیں؟ ہاں۔ ایہہ تے ایویں جیویں فوک ہوندا اے۔ ہن تے وچ کوئی دیسی کنک ہوندی سی 91۔ ہاں۔ اوہ جناب جیہڑا فیر اوہنے کی گل سنائی۔ اوہنے آکھیا جی بئی تہاڈے کول ہل نہیں وگدے پنڈ دے وچ۔ اوہناں آکھیا اسیں چار پنج واری زمین واہنے، اوہنے آکھیا نہیں۔ چار پنج واری نہ واہو۔ تسیں زمین واہو۔ میں تہانوں دساں گی بئی زمین کیویں وگدی اے۔ کیویں وگدی اے؟ اچھا، اوہناں زمین واہی، اپنے ولوں بڑا ترلا ماریا۔ ہاں۔ ترلا ماریا تے اوہنے اک کجا سر تے رکھیا پانی دا بھر کے۔ تے آ کے تے ادھ دے وچ زمین تے سٹ دتا۔ اوہ ادھا کجا مطلب تھلے گیا تے ادھا رہ گیا۔ اس آکھیا، تہاڈی زمین کوئی نہیں بنی۔ کوئی نہیں بنی۔ ایہہ کجا گل کے ای تھلے چلا جائے، کاں آٹا لے جائے تے میرے گٹ وڈھ دے۔ بابا، اودوں ایہہ سی نا کہ اوہ وچ کنک دے وچ جوں شامل ہوندے سن۔ ہاں جی۔ تے ہن تے جوں دا دانا آ جائے تے مائیاں پین کرن لگیاں، کڈھ کے باہر ماردیاں نیں۔ ہاں، ایہہ آٹا کالا ہو جاندا آ۔ آٹا کھان والا اے۔ ایہہ کالا کالا ہوندا آ۔ حالانکہ جوں والا جیہڑا آٹا، اوہدی بڑی لڑ ہوندی آ۔ اگلیاں مائیاں نہ رہیاں، اگلیاں زنانیاں نہ رہیاں۔ بابا، اوہ ہن نسلاں ای ختم ہو گئیاں نیں، اوہ بی ختم ہو گئے نیں، اوہ نظام چینج۔ اودوں ڈھگیاں دا واہ ہونا، اوہ برکت ہوندی سی، تے ہن برکت کتھے آ؟ ہن برکت کتھے آ؟ سوکھا کم اے، ایہہ موبائل جیہڑا اگے ہووے، ہاں۔ کوئی کم نہ ہووے۔ آہو۔ بھاویں بچہ اے، بھاویں زنانی تے بھاویں بندہ اے۔ ہاں۔ اچھا، اوہناں روٹین کی بنائی اے؟ ہاں۔ جیہڑے مطلب چار نے وچ پاؤنے نیں، ہاں۔ اسیں جی ایتھے تے پیکج لگ گیا۔ ہاں۔ ایہہ پیکج لگ گیا۔ پیکج لگ گیا، ہاں۔ اچھا، اوہ پیکج ایہو جیہا لگا جی بئی اوہ 10 دن نہیں کڈھدا تہاڈا، آکھنا جی تہاڈا پیکج مک گیا اے۔ ایہہ تہانوں ایڈوانس بھیجن لگے آں۔ ہاں۔ اوہ کھل، کل میری کھل آئی نیں 400 دی۔ اوہ بابا ایویں ای کردے نیں۔ ایسے حالات اے۔ ہاں۔ ایہہ مسلمانی اے؟ اوہ مسلمانی تے اک پاسے رہ گئی، یعنی کہ ایہہ اساں مسلط وی تے خود کیتے نیں اپنے آپ تے۔ ملک دی تباہی، ہور کی۔ آہ رہندی کھندی کسر جیہڑا توں آہ پین دیا گھٹ، ایہنے ستیاناس کیتا آ۔ جی ہاں۔ ہیں؟ پہلے اوہ تیرے ورگے بندے دے ڈیرے تے لسیاں ہوندیاں سن، ہن اوہ لسی تیرے کول منگ کے پینی پیندی آ، چاہ اپنے آپ آ جاندی، کی رولا آ؟ میں کہیا بئی لسی دا ناں نشان نہیں اے، جے کسے دی بکری یا بھیڈ اے نا، اوہ چو کے پائی کھلوتا ڈرم دے وچ۔ ڈرم دے وچ۔ لے جاؤ جی۔ اوہنے لسی کی پینی اے؟ ہاں۔ بس گھر دی دا پہرا، دنوں دن حالات اوہ نیں جیہڑے، اللہ معافی دیوے۔ ویکھ ویکھ کے تے حیران ہو گئے آں جی بئی ایہہ کی کرنے۔ ٹھیک ہو گیا بابا، مینوں لگدا باہر میرے گاہک آ گئے آ۔ پچھے گاہک کوئی نہیں، گاہک گانہہ لنگھ جائے۔ اچھا۔ ہاں۔ جانے کیا ہی نہیں۔